सोना लाल हली और जरा सुना मने ने हाथ पुलन करे सोना लाल हली माला सोना लाल हली माला सोना लाल हली माला सोना लाल हली माला सोना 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 حافظ ابو بکر صاحب کہہ رہے تھے کیا وسیم شہزاد نے غلام لکھ لیا, میں بھی یہی کہتا ہوں کیا لکھا وسیم شہزاد نے, اسی کا غلام. ہاں ایک ایک شہر تے سبحان اللہ بن دیے, تاری مرضی آکھو یا نہ آکھو. اب سنیے گا بھائی مدثر صاحب, مٹھڑی بولی مشک پسینہ, مٹھڑی بولی مشک پسینہ, وضوح رخ سارے تو سائے میں بہو سبحان اللہ اے اکھیسن, مٹھڑی بولی مشک پسینہ وضوح رخ سارے, ختم نبوت والی سر تے رب نے رکھی دستارے, تکبیر تاجدارے ختم نبوت, تاج و تخت ختم نبوت, ختم نبوت تے منکرین تے لانا, ختم نبوت تے منکرین تے لانا. مٹھڑی بولی مشک پسینہ وضوح رخ سارے, ختم نبوت والی سر تے رب نے رکھی دستارے, عرش تے رب سدیا آجا آجا آجا, ہوے میل کریماں دا سونا لال سونا سونا سونا, ہاتھ بلند کرے ہاتھ بلند کر جڑا آمنا دے لال سونا منے دو, سونا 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 لال حلیم دا, سونا لال حلیم دا. اس سے بڑا مصرع اور دیکھنا چاہتا ہوں استقبال کس طرح کرتے ہیں. ہتھ ید اللہ, عبدالجبار صاحب, بھائی مدثر صاحب, منور بھائی اور میرے تمام پیارے, اب مجھے بولنے کی ضرورت نہیں پڑے گی, آپ نے بڑی محبت دے دی, یقین کرو دل خوش کر دیا آپ لوگوں نے. سنیے گا, اللہ خوش رکھے. ہتھ ید اللہ نشر حسینہ تاہا پاک پشانی, آئے ہائے وسوہادا میرے بل دیکھ رہے وسوہادا مکھڑا تک کے چھپدا جن اسواری, وسوہادا مکھڑا تک کے چھپدا جن اسواری, اور جن دن اندر
ایک مصرع اور سناوا ہے کلام دا کیا خیال ہے سبحان اللہ تعالی کو سبحان اللہ مزہ نہیں سبحان اللہ نہیں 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 سبحان اللہ سونا لال عبدالجبار صاحب ماشاءاللہ آپ بھی لکھتے ہیں حضرت بڑے قدردان ہیں اس نے بھی بڑا پیارا جملہ لکھ دیا آپ شعر سنیے گا شعر کیا لکھتا ہے ہاں جگ دی ہر شے دل وچ رکھ دی اما پیار انہا دا اما پیار انہا دا جگ دی ہر شے دل تے ہاتھ رکھو دل تے ہاتھ رکھو جگ دی ہر شے دل وچ رکھ دی اما پیار انہا دا اما پیار انہا دا بکریاں چھیتی جر کے کرن دیدار انہا دا کرن دیدار انہا دا بکریاں چھیتی جر کے کرن دیدار انہا دا ویر ہے شیماں دا سونا لال حلیماں دا دوے ہاتھ چکے سونا لال حلیماں دا سونا لال حلیماں